السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی سید الانبیاء۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا نساء النبی لستن کأحد من النساء۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالیٰ دا بہت فضل و کرم اور اللہ سبحانہ و تعالیٰ دی رحمت اور مالک کائنات دا کس قدر احسان اور اللہ سبحانہ و تعالیٰ دا کس قدر انعام ہے کہ جس اللہ پاک نے مینوں اور تساں تمام نو اپنے گھر اندر اکٹھیاں کیتا جمع فرمایا۔ دعا کرو اللہ تساں تمام احباب دا تشریف لے آنا، میرا سفر کر کے آنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ میں جڑی آیت پڑھی ہے ایدی مناسبت اور ایدے حوالے نال بلا تاخیر اور بلا تمہید وقت دی قلت دے پیش نظر اختصار دے نال تساں احباب دے سامنے اس عنوان نو اپنے مختصر وقت دے اندر رکھنا چاہنا۔ معاشرے تے جدوں بھی بگاڑ پیدا ہویا ہے اس معاشرے دی اصلاح دے واسطے علماء دا کردار سر فہرست ہے۔ جس قسم دا بھی بگاڑ معاشرے اندر پیدا ہوندا ہے انہوں سنوارن واسطے انہوں سدھران واسطے علماء کرام نے اپنا کردار پیش کیتا ہے۔ تو ساڈے معاشرے دے اندر جڑا موجودہ معاشرہ چل رہا ہے یہ اندر انتہائی اہم اور انتہائی ضروری ہے کہ اسی نبی علیہ الصلاۃ والسلام دے فرامین تے زندگی گزار سکیے، اور یہ جڑا اسلام ہے دین اسلام جس طرح ساڈے تے نازل ہویا ہے جو پابندیاں ساڈے تے نے بے آئینے ہی ایہو پابندیاں اسلام نے عورتاں تے بھی رکھیاں نے۔ معاشرے دے اندر نظر دوڑا لو بے پردگی کس قدر عام ہو چکی ہے، محلیاں دے اندر نظر دوڑا لو، شہراں دے بازاراں دے اندر نظر دوڑا لو، یا شادی حال دے اندر چلے جاؤ،
ٹرانسپورٹ ہوئے یا پھر کوئی پبلک پلیس ہوئے، ہر جگہ تے عورتاں تانوں بے پرد نظر آن گیاں۔ اے دے اندر ساڈا ہی کردار ہے کہ اسی اج تک انہاں نوں دس نہیں سکے، سمجھا نہیں سکے۔ جے دسیا ہے، جے سمجھایا ہے تے پھر رحمان دی طرفوں انہاں تے کوئی ہدایت دا پیغام لاگو نہیں ہویا۔ تو میں انشاءاللہ یہ دسنا چاہنا وا کہ عورت کیویں اپنی زندگی گزارے۔ جس طرح نبی علیہ السلام نے اور آپ دیاں بیویاں نے زندگی گزاری، ساڑیاں عورتاں واسطے نبی دیاں بیویاں دی زندگی اللہ نمونہ ہے۔ نبی علیہ السلام دیاں بیویاں دا اللہ نے قرآن اندر اعلان فرمایا، نبی دیو بیویو تسی عام عورتاں جیسیاں نہیں، تہاڈا مقام اور تہاڈا لیول انہاں عام عورتاں دی نسبت بڑا اوپر ہے۔ اللہ انہاں عورتاں نو پھر کی کرنا چاہیے؟ اللہ نے عورتاں واسطے پیغام نو نازل فرمایا۔ ہن ویکھ لو، اگر عورتاں تے سختی کر دیتی جائے پردے دے معاملے دے اندر، تو وہ سمجھدیاں نے کہ سانو گھر دے اندر سکون نہیں، سانو تے گھر اندر بڑیاں پریشانیاں نے، بڑیاں تنگیاں نے۔ لیکن اسلام نے انہاں نو عزت دیتی ہے گھر دی چار دیواری دے اندر۔ ایک وقت وہ بھی سی زمانہ جاہلیت دے اندر، نبی علیہ السلام دے آن تو قبل انہاں عورتاں نو زندہ درغور کر دیتا جاندا سی۔ انہاں دی کوئی حیثیت اور کوئی انہاں دی حمیت نہیں سی۔ نبی علیہ السلام آئے، آپ امن دا پیغام لے کے آئے، اور نبی علیہ السلام انہاں عورتاں دے حقوق لے کے آئے۔ پیارے پیغمبر علیہ السلام نے انہاں نو عزت دیتی، اسلام نے انہاں نو عزت دیتی۔ کون آیا اور کنج کر کے آیا؟ آواز ہوندی، اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے سونے اینا دنیا جہان دیا لوگاں نو اعلان کرو، اللہ جی کی اعلان ہے۔ آواز ہوندی، اللہ فرماندے نے، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ آمینہ دلال علیہ السلام آئے، پیکر حسن و جمال آئے، صاحب شرف و کمال آئے، ساری کائنات دے سردار آئے، آپ انہاں دے حقوق لے کے آئے۔ فرمایا انہاں عورتاں دے حق اور حقوق انہاں نو دتے جان۔ اللہ جی عزت کیویں، انہاں دی تکریم کدے اندر؟ فرمایا گھر دی چار دیواری دے اندر انہاں دی عزت، انہاں دی تکریم، گھر دی چار دیواری اندر باہر نکلنا ایسا مجبوری تے پھر فرمایا جسم نو ٹانپ لینا، اپنے چہرے نو ٹانپ لینا۔ ہن ویکھیا جے ایک پاسے معاشرے تے نظر دوڑایا جے، دوسرے پاسے نبیاں دیاں بیویاں دا میں ذکر کرن لگا ہاں۔ نبیاں دیاں بیویاں دے نظر دوڑایا جے، اللہ نے کیوں انہاں نو بہتر گیا اینج کر کے نبی علیہ السلام دیاں بیویاں آ رہیاں نے، اجے پردے دیاں آیات نازل نہیں ہوئیاں، لوگ کھڑے نے نبی علیہ السلام دیاں بیویاں نو نالے ویندے نے، نالے گلاں کردے نے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نو بھی کھڑے نے۔ سیدنا عمر فاروق دی غیرت گوارا نہ کیتی، انہاں نے جیڑیاں گلاں نبی پاک دی بیوی دے متعلق کیتیاں اے برداشت نہ کر سکے۔ سیدنا عمر فاروق دے دل دے اندر خیال ہی آیا، اللہ نے سیدنا عمر فاروق دے خیال نو قرآن بنا دیتا، راتوں رات اللہ نے آیات نازل فرما دیتیاں۔ آواز ہوندی، اللہ فرماندے نے، یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔
فرمایا نبی دیاں بیویاں تے عام عورتاں واسطے پیغام جدوں انہیں آیات نازل ہوئیاں نا تے نبی دیاں بیویاں نے سوئیاں پکڑ لیاں، مختلف کپڑیاں دے پابند لگانے شروع کر دیتے ہیں۔ او کپڑا ملیا تے او دا نال پابند لگا لیا، اوتھوں ملیا تے او دا پابند لگا لیا۔ فرمایا صبح دا سورج بعد اندر طلوع ہوئے گا، اسی اپنے چہرے نو پہلا ہی ٹانپ لوانگیاں، انہاں اپنے جسم نو چھپا لیا، اپنے چہرے نو چھپا لیا۔ ادھر ویکھ لو پیغام آئے نو کتنے سال گزر گئے، کنیاں صدیاں گزر گئیاں، مجال قرآن سننے ویاں، قرآن سنانے ویاں، انہاں تک پیغام نو پہنچایا بھی ہے، لیکن پھر بھی ویکھ لو باوجود اس بات دے پیغام نازل ہوئے نو عرصے گزر گئے نے، اج تک انہاں نو پتہ نہیں چل سکیا کہ اسی اپنے جسم نو کیویں ڈھانپنا ہے۔ اج تک انہاں نو پتہ نہ چل سکیا اسی اپنے جسم نو کیویں ڈھانپ کے چلنا ہے۔ آئیے میں یہی گل بیان کرنا چاہنا وا، نبی دیاں بیویاں جیسی زندگی گزارو، بیٹیو بہنو ماؤ، نبی دیاں بیویاں دی سیرت جیسی سیرت بنا لو، نبیاں دیاں بیٹیاں جیسیاں سیرتاں بنا لو۔ ساڈے موجودہ معاشرے دے اندر عورتاں دیاں 4 قسماں بن گئیاں، کنیاں قسماں؟ 4 قسماں ہو گئی عورتاں دیاں۔ پہلی قسم عورت دی آئی، انہیں سر تے دوپٹہ لینا گوارا ہی نہیں کیتا، ننگے سر تے اوپر دوپٹہ لینا گوارا ہی نہیں کیتا، ضرورت نو محسوس ہی نہیں کیتا، سرو ننگی۔ یقین نہ آئے تے چلے جاؤ لاہور دے اندر چلے جاؤ، تانوں بے شمار ملن گے، یا اوکاڑا سٹی دے اندر کسے جگہ تے چلے جاؤ، بہتا دور نہ جاؤ، یونیورسٹی دے جا کے سروے کر لو، دوپٹے نظر آؤں گے۔ اے پہلی قسم عورتاں دی۔ دوسری قسم عورتاں دی ہوئی، انہاں نے دوپٹہ تا لیا لیکن گلے دے اندر لٹکا لیا، انہاں نے کہا سر دی ضرورت ہی کوئی نہیں، گلے دے اندر دوپٹہ تے لیا لیکن گلے دے اندر لٹکا لیا۔ اے دوسری قسم عورتاں دی۔ ایک تیسری قسم آئی، نہ سر تے دوپٹے نو تے لیا، چٹکا دیتا تے اتار دیتا، پھر لیا پھر چٹکا دیتا تے اتار دیتا۔ اے 3 قسم دیاں عورتاں۔ ایک چوتھی قسم عورتاں دی آئی، انہاں بھی سر تے دوپٹہ لیا، چٹکا دیندیاں نے تے اتار دیندیاں نے، یا پھر دوپٹے نو لیا تے انج کر کے سائیڈ تے پرنے نو ڈال لیا، ایویں معلوم ہوندا ہے جویں کوئی فلم دا سین چل رہا ہے، ایک سائیڈ تے پرنا ڈالیا تے چل دیاں آ رہیاں نے۔ اے 4 قسماں عورتاں دیاں بن گئیاں۔ عرشاں تو آواز ہوندی، پہلی قسم دیاں عورتاں تے بھی رحمان دیاں لعنتاں نے، دوسری قسم دیاں عورتاں تے بھی رحمان دیاں لعنتاں نے، تیسری قسم دیاں عورتاں تے بھی رحمان دیاں لعنتاں نے، چوتھی قسم دیاں عورتاں تے بھی رحمان دیاں لعنتاں نے۔ تے مینوں دسو جس عورت تے رحمان دی لعنت ہو جائے، او پھر جدی بیوی جدی بیٹی ہوئے اس گھر اندر رحمتاں آ سکدیاں نے؟ اس گھر دے اندر اللہ دی رحمتاں نازل نہیں ہو سکدیاں جس گھر دے اندر رہن والی خاتون تے رحمان دیاں لعنتاں برس رہیاں ہون۔ ذمہ وار کون نے؟ نوجوان بھائی نے۔ ذمہ وار کون نے؟ خاوند نے۔ فرمایا جب تک بیٹی جوان نہیں ہو جاندی، باپ دے زیر سایہ، تب تک باپ دی ذمہ داری اس بیٹی دا خیال کرے، ضروریات دیاں چیزاں میسر فرمائے، اور جدو جوان ہو جائے دی شادی کر دیتی جائے، پھر ذمہ داری بن جاندی خاوند دی، پھر انہوں چاہیے کہ گھر دے اندر تمام اصول تمام قوانین نو لاگو کرے، اور سختی پردے تھے کہ پردے تو بغیر نہیں نکل سکنا، اپنے جسم نو اپنے چہرے نو ٹانپ کے نکلنا ہے۔ فرمایا اپنے جسم نو بھی ٹانپ لینا ہے تے اپنے چہرے نو بھی چھپا لینا ہے۔ اج ویکھو تے صحیح نہ معاشرے دے اندر اللہ ذوالجلال دی قسم ہے، میں تے وینا وا شادی حال دے جڑے مناظر نے ویکھ کے تے کدی کدی نہ میں بڑا پریشان ہونا، کدی کدی مینوں رون آ جاندا ہے۔ اللہ اے کون نے؟ اے محمد رسول اللہ دیاں بیٹیاں نے، اے کون نے؟ اے مسلمان دیاں بیٹیاں نے، اے تیریاں بیٹیاں میریاں بیٹیاں، اے کون نے؟ اے مسلماناں دیاں بیٹیاں نے، تے لوگ ویندے نے تے بھائی کون نے؟ مسلمان نے۔ پوچھن والا ہی کوئی نہیں کہ تو جا رہی ہے تے سر تے دوپٹہ کوئی نہیں، جا رہی ہے چہرہ چھپایا نہیں۔ اے نوجوان بھائی ذمہ وار، خامد ذمہ وار اور باپ ذمہ وار۔ ایک روایت علماء بیان کردے نے کہ ایک عورت دی وجہ تو 4 بندے جہنم چ جان گے۔
ایسی روایت نہیں ہے، ویسے ہے ہی کوئی نہیں حدیث کے اندر، میرے علم سے بھی نہیں اور میرے مطالعے سے بھی نہیں، لیکن واقعتا نہیں ایک عورت دی وجہ تو اللہ پوچھے گا چوں بندیاں نو کہ جدو رحمان دے سامنے انج کر کے عدالت لگی ہوئے گی، ہن اگر بیٹی باپ دے زیر سایہ ہے تے ذمہ داری کیدی دا خیال کرنا؟ باپ دی ہے نا، باپ نو چاہیے او ضروریات دا خیال کرے تے او باہر جا رہی او دے پردے دا ذمہ دار بھی تے باپ ہی ہے نا۔ اگر نہیں کروا رہے تے پھر کون قصوروار؟ باپ ہے، تے پھر اللہ دے ہاں پوچھتے ہوئے گی نا باپ نو۔ نوجوان پائی بھی گھر دے اندر موجود ہے، پوچھدا ہی کوئی نہیں تے ذمہ وار پائی بھی تے ہے نا، اے دو ہو گئے۔ تیسرا جدوں شادی ہوگی خامد کول چلی گئی تے خامد بھی نہیں پوچھدا تے ذمہ وار خامد بھی تے جواب دے اللہ نو، خامد بھی تے ہے وے۔ چوتھا بیٹا جدی ماں بے پردہ ہے، پوچھدا ہی کوئی نہیں، ذمہ وار او بھی تے ہے وے۔ اے چار نے اللہ انہاں چوواں نو سوال کر سکدے نے۔ اس واسطے سونےو گھر دے اندر دیگر معاملات چ رولا بن جاندا ہے، دیگر معاملات دے اندر مسئلے مسائل کھڑے کر دیندے ہو۔ نوجوانو ایتھے بھی غیرت اپنے اندر پیدا کرو اور پردے، ہر حال دے اندر پردہ، ہر حال دے اندر پردہ۔ میں تے یار نام نہاد مولویاں نو بھی ویکھیا، حفاظ دی جماعت نو بھی، قرہ حضرات دی جماعت نو بھی ویکھیا، بڑے بڑے دعویٰ دار جدو وقت ہوندا ہے تے اے بھی لے کے بیٹھے نے تے نکل رہے نے، کوئی پردے دا خیال نہیں، کوئی لباس دا خیال نہیں۔ تے لباس تے آؤ ذرا میں نظر نہ دوڑاواں، لباس بھی ویندے ہو نا تسی، انہاں نے پہنا کتے ٹائٹس پہنی، کتے شرٹ پہنی، عرشاں تو آواز ہوندی جڑیاں پہنن دے باوجود بھی ننگیاں نے، انہاں تے بھی رحمان دیاں لعنتاں برس رہیاں نے، جڑیاں پہن دیاں بھی نے تے پہنن دے باوجود بھی ننگیاں نے۔ یار تسی ذمہ دار ہو، دین اسلام دے اندر بڑا اہم مسئلہ ہے۔ معاشرے دے اندر اگر اسی سختی کیتی ہوندی، اج بازاراں دے اندر بچیاں با پردہ نظر آوندیاں، اگر گھر دے اندر اسی سختیاں کیتیاں ہوندیاں، شادی حال دے اندر بچیاں با پردہ نظر آوندیاں، کون ذمہ دار ہے؟ اسی۔ شادی حال تے آن والیاں بچیاں کون نے؟ کو باہر دے ملک تو تے نہیں نہ ہوندیاں، ساڈیاں ہی بچیاں نے، شادی حالاں جا رہی نے یا شادی حال کر جا رہی نے، کوئی خیال ہی کوئی نہیں۔ باپ اہل حدیث ہے، داڑھی رکھی ہے، امام مسجد ہے، بیٹی جی میں مرضی کرے، بیوی جی میں مرضی کرے، وہ دی چلدی ہی نہیں، انہوں کون پوچھن والے؟ فرمایا ذمہ دار تسی جے، تسی اگر تسی گھر دے اندر ایک قانون لاگو کر دو کہ کتے جانا نہیں پردے تو بغیر، کتے مجبوراً جانا بھی ہے تے اسی حاضر ہاں لے کے جان واسطے۔ ایک ہور بڑا بدماشاں دا ٹولا اٹھے آ، انہاں نے میں تے اکثر وینا وا روڑاں دے اوپر ویندے ہو نا، موٹر سائیکل دے مگر عورت نو بٹھایا ہوندا ہے، بھائی ہے یا باپ ہے یا خامد ہے، انہیں بیوی نو مگر بٹھایا، انہوں اینا نہیں پتا کہ انہیں کس قسم دا لباس پہنا ہے، انہیں پردہ کیتا ہے یا نہیں کیتا، موٹر سائیکل دے مگر بٹھایا، پھر لائٹ تے لکھا بھی ہے دیکھ ضرور مگر پیار سے، لعنت تیری مسلمانی تے، لعنت تیری نوجوانی تے، تیری غیرت اللہ نے چھین لئی ہے۔ اللہ ذوالجلال دی قسم دے جدو بندہ بغیرت ہو جاندہ ہے پھر اللہ دے کول غیرت چھین لیندہ ہے، اللہ دے کول عزت بھی چھین لیندہ، اللہ ایمان بھی چھین لیندہ ہے۔ اپنے اندر غیرت پیدا کرو، ایمان دی غیرت، عزت پیدا کرو، عزت کی دا نام ہے۔ انہاں بیٹیاں نو گھر دے اندر پیار ضرور دیتا جائے، محبت ضرور دیتی جائے، لیکن گھر دے اندروں با پردہ ہو کے نکلنا ہے بیٹا، اے محبت ہے، اے ساڈی محبت ہے کہ دو با پردہ ہو کے نکلنا ہے۔ یہ گھر دے اندر قانون لاگو ہے، کئی نکل دے نے برخے چلے نے آرٹیفیشل، وہ برخے بھی پہن دے نے، وہ چاشبے نظر نے، اوے ملنگاں دی طرح پردہ کیتا ہوئے، کملیاں دی طرح پردہ کیتا ہوئے، کدی غور نہیں جے کیتا؟ جدو اللہ مکے اور مدینے بلاندہ ہے اوتھے تسی احرام بندے ہو، اینج کر کے صفا مروہ تے دوڑا لاندے ہو، صفا مروہ تے دوڑا لاندے ہو کہ نہیں؟ ہن اوتھے کوئی ایم پی اے تے دوڑ لائے گا، 7 چکر انہیں کرنے ہی کرنے نے، وہ دوڑا لائے گا، کوئی وزیر اعلیٰ یا وزیر اعظم ہے تے دوڑے گا، چکر لگائے گا۔ اللہ کیوں چکر لگوا رہے ہیں؟ اللہ کیوں دوڑا رہے ہیں؟ فرمایا جب تک دوڑو گے نہیں میں عمرہ قبول نہیں کراں گا، اتھے کملیاں وانگو میں رلا دیاں گا۔ عاجزی دا نام، انکساری دا نام ہے۔ اچھے اچھے پہن لینے
گون تے پھر کہنا یہ پردہ اے دا نام بھی نہیں، سادہ جا پردہ ہے ایویں معلوم ہوئے کملیاں جیاں دیا طرح اس طرح دا پردہ کر لو۔ دنیا گھر دے اندر نا جیڑا بھائی جیڑا باپ جیڑا خامد اپنی بیٹی نو پردے تو نہ روکے، جیڑا خامد اپنی بیوی نو پردے تو نہ روکے، او محلے چ رشتہ داراں نو دستی کہ مینوں تے گھر اندر بڑا سوخ ہے، مینوں گھر اندر بڑا آرام ہے، کیوں پردے تو پوچھتا ہی نہیں کرما والا تے ذمہ وار ہے، کرما والا بھی ہے تے کرما والی بھی ہے۔ جدو اللہ دے سامنے کھڑے ہو گے نا تے پھر اللہ سوال کرے گا کہ تیری کسٹڈی دے اندر سی تو کنا کو خیال رکھا ہے، تیری ذمہ داری نہیں سی، باقی معاملات تے خیال سی، تے خیال کیوں نہیں؟ جا ویکھ لو اللہ ذوالجلال دی قسم میں معاشرہ سارا بگڑ چکا ہے۔ وجہ کی ہے؟ بے پردہ۔ سفر کرو تے تا بے پردہ، اڈیاں تے دیکھو تے تا بے پردہ، محلے چ چلے جاؤ تے بے پردہ، بازاراں چ چلے جاؤ تے بے پردہ، سکولاں کالجاں یونیورسٹیاں دے اندر چلے جاؤ تے بے پردہ۔ یونیورسٹیاں کنہ دے ملک دے اندر نے؟ مسلمان ممالک نے۔ انہاں نے یورپ والے قوانین، یورپ والے اصول لاگو کیتے نے، بچیاں پھردیاں نے پوچھنے والا کوئی نہیں، جیڑی گھر دے اندر پردہ آ کے کر دی یونیورسٹی چ ننگی چل دی۔ اے دا ذمہ دار باپ ہے کہ انہوں تربیت دے، او دا خیال کرے۔ پھر اسی ایک اور بڑی مصیبت لے کے دیتی تھی، موبائل لے کے دے دیتا نوجوان بیٹیاں نو، ہن کتے جان دی بھی ضرورت کوئی نہیں، گھر دے اندر بیٹھی پیکج لگا ہے، پوری دنیا دا گند دے تیار ہے۔ فائدے بھی نے، اچھائی واسطے بھی استعمال کر سکتے ہو، برائی واسطے بھی، لیکن تربیت تواڈے تے ڈیپینڈ کر دی ہے، تواڈے تے کہ اپنے بیٹیاں دی تربیت کیویں کرنی۔ چھین لو موبائل، اگر انہاں دا غلط استعمال ہے روک دیو، انہاں نو کرو باہر جان تو منع کرو۔ اللہ ذوالجلال دی قسم جے دین اسلام دے اندر یہ معاملہ بڑا حساس معاملہ ہے، کنوں سی معمولی جا سمجھے۔ اور پھر ویکھ دیو بازاراں دے اندر آپ شاپنگ کرنے واسطے عورتاں چلیاں جاندیاں نے، خامد گھر بیٹھے نے اور سوال کردیاں نے تانوں کی پتہ شاپنگ دا، تانوں کی پتہ خریداری دا؟ جی دی دکان تے جا رہی ہو دکان والے کون نے؟ دیکھن گے گلاں تے کرن گے؟ جدو تیار ہو کے عورتاں بازاراں دے اندر جان گیا، ویکھن والا ویکھے گا اور بہت دور تک ویکھے گا، پھر گلاں کرے گا۔ عزت کی تھی پمال ہوئی ساڈی۔ غور کیجئے، آئیے ذرا دوسری طرف، اے ساڈا معاشرہ ہے جیڑا میں دس رہا، اے ساڈا معاشرہ ہے۔ آؤ میں تانوں تھوڑا جا پیچھے لے کے چلا، نبی علیہ الصلوۃ والسلام دا دور۔ اللہ فرمان دے نبی علیہ السلام دا کیڑا دور ہے؟ یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور پردہ کر لو، اپنے جسمانو ڈانپ لو۔ آؤ نبی علیہ السلام دیاں بیٹیاں، آپ دی بیٹی نام انہاں دا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ہے، اپنے گھر دے اندر تشریف فرمانے۔ ماں جی فاطمہ الزہرا سیدنا علی المرتضیٰ ناراض ہو کے گھروں چلے گئے، آئے نا نبی علیہ الصلوۃ والسلام دروازے تے دستک دیتی، دروازہ کھولے، ابا جی آئے نے، فرمان لگے پتر فاطمہ آئی نا علی، علی کتھے؟ ابو جی میرے ناراض ہو کے باہر چلا گئے۔ نبی علیہ السلام لبدے سیدنا علی المرتضیٰ نو جا پہنچے۔ سیدنا علی المرتضیٰ مسجد دے اندر پینے نبوی دے اندر تے انج کر کے سر دے تھلے باں دیتی تے لیٹے ہوئے نے۔ نبی علیہ السلام گیا تے آپ نے فرمایا کم ابو تراب، اٹھو مٹی دے ابتا، مٹی دے اباویا، اٹھے۔ اینا پیارا انہاں نو نام لگا نبی علیہ السلام دا، ساری زندگی ابو تراب کہلاندے رہے، ساری زندگی کم ابو تراب، اٹھو۔ لے کے آئے نا بیٹی سیدہ فاطمہ دے گھر دے اندر تے صلح کروا دیتی۔ ہن نبی علیہ السلام اگر چاہندے فرماندے بیٹی فاطمہ گھر دے اندر کھان واسطے کوئی چیز نہیں لبدی تے علی تیرے نال لڑدا ہے، تو چل ساڈے گھر دے اندر کھان واسطے چیز کوئی نہیں،
نبی علیہ السلام نے تیاں وسان دا ول بھی دسا اکاڑے والیو، آپ نے بیٹیاں بسان دا طریقہ بھی دسا ہے۔ نبی علیہ السلام دماد نو ٹونڈ کے لیا کے بیٹی دے نال صلح کروا رہے ہیں، صلح کروائی، باہر نکلے بڑے خوش نے، مسکرا رہے ہیں۔ صحابہ فرمان لگے اللہ دے نبی جی اج کیویں مسکرا رہے ہو؟ فرمان لگے صحابہ اج میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آ رہا ہوں، میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آ رہا ہوں۔ اینے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اینے سیدنا علی المرتضی، اینے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ۔ کون فاطمہ کون علی نے؟ یہ میرا علی میرا علی میرا علی ہے، دلہن بنی فاطمہ دلہا ہے مرتضی، بن ٹھن کے یہ بارات مدینے سے چلی، یہ میرا علی میرا علی میرا علی ہے، یہ تیرا علی تیرا علی تیرا علی ہے، یہ رب کا ولی رب کا ولی رب کا ولی ہے، یہ سب کا علی سب کا علی سب کا علی ہے، یہ میرا علی میرا علی میرا علی ہے۔ این سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ تے انہاں دی بیوی ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ بیوی نے تے آخری ایام آئے تے فرمان لگے علی پاک ساری زندگی آ ویکھو ذرا نبی علیہ السلام دیا بیٹیاں فرمان لگیاں علی پاک ساری زندگی گزر گئی ہے، میرے چہرے نو یا میرے باپ نے ویکھا ہے چونکہ میرے باپ نے، یا میرے چہرے نو تسی ویکھا تسی میرے خاوند ہو، یا میرے بیٹیاں نے ویکھا میرے چہرے نو حسن و حسین نے رضی اللہ تعالیٰ عنہما، انہاں تو علاوہ اج تک مینوں کوئی ویکھ سکا؟ بولو تے صحیح، اج تک کوئی ویکھ سکا؟ تے ہن ذرا ساڈے معاشرے تے نظر دوڑا لو، لیاواں سین ساڈے معاشرے دا، کزن بھی آ جائے تے کوئی پردہ نہیں، اے جی ساڈا کزن ہے ساڈا بھانجا ہے، اے آگے ہاں انہاں دا قدر ضروری ہے، احترام ضروری ہے، انہاں دا محبت ضروری ہے، لیکن دین اسلام ہے، پردے دا خیال ہے، جڑا مرضی آ جائے کوئی مسئلہ نہیں۔ یہ رشتہ دار نے لوگ تے تو بھی اگاں نکل گئے نے، وہ دوستاں نو لے آندے نے، تعلق واسطہ دا جگاندے نے، نال تعارف گھر دے اندر لے آ کے نا بگانے بندے دا بڑا ایندا دوست ہے، اچھا لیا کے بیوی نو تعارف کروائے گا جی میرا دوست ہے۔ کیسا تو مسلمان ہے؟ تیری کیسی غیرت ہے؟ تیرے ایمان نے کیویں گوارا کیتا ہے؟ تو غیر آدمی نو لیا کے بیوی دے سامنے دا تعارف کروا رہے، انتہا نہیں ہو گئی؟ پھر معاشرہ بگڑ دے، پھر معاشرے دے اندر بگاڑ پیدا ہوندے نے، پھر بچیاں نکل دیاں نے دوڑ دیاں نے، پھر میڈیا تے خبراں چل دیاں نے، پھر باپ دی عزت نو نیلام کیتا جاندے، پھر باپ اس محلے چ جین جوگا رہندا سر اٹھا کے دی کوئی زندگی نہیں، او دے نال مر جائے بہتر ہے، ذمہ دار تو ہی سے۔ ادا خیال کیوں نہیں کیتا؟ ایدی تربیت کیوں نہیں کیتی؟ تربیت نبی علیہ السلام والی ہوئے، ساڈی تربیت دین اسلام تے چلن والی ہوئے، پھر اس قسم دے بگاڑ پیدا نہیں ہو سکتے۔ آئیے غور کیجئے، فرمان لگے میرے جسم نو آج تک انہاں تو علاوہ کسے ویکھا؟ آج تک کسے نہیں ویکھا۔ علی پاک میں چاہنی ہاں کہ میں فوت ہو جاواں، میرا جنازہ بھی رات دی تاریخ کے اندر اٹھایا جائے، میں چاہنی ہاں میرے جنازے تے بھی غیر محرم دی نظر نہ پہ جائے۔ اللہ، میرے جنازے تے بھی غیر محرم دی نظر نہ پہ جائے۔ علی پاک رات دی تاریخ کے اندر جنازے نو اٹھایا جائے تے میرے جنازے اور چارپائی تے کھجی تے پتیاں نال ڈھانپ دیتی جائے چارپائی، کوئی دیکھ ہی نہ لے۔ اے نبی دیاں بیویاں نے، نبی علیہ السلام دیا بیویاں پیغام آندا گیا تے انہاں نے من لیا، ساڈے پیغام آئے نو صدیاں گزر گئیاں، عورتاں نے سنیا تے انہاں نے کہا جڑا اے اعلان ہوئے ہے، جڑا اے پیغام ہوئے ہے، اے جھوٹا ہے، اسی سچی ہیں۔ انہاں نے اللہ دے قرآن نو بھی جھٹلا دیتا۔ کیسی تیری خوبصورتی، کدا نام خوبصورتی؟
آئیے میں دسنا ہے چاہنا بیویوں بہنوں میرے پیغام نو نوٹ کر کے لے جاؤ، عزت پیدا کرو، اپنی بھی عزت دا خیال کرو، اپنے بھائیاں دی عزت دا بھی خیال کرو، اپنے شوہر دی بھی عزت دا خیال کرو، باپ دی عزت دا بھی خیال کیتا جائے۔ میڈیا تے خبر نہیں تسی ویکھی، فیس بک تے خبر آ رہی سی، یونیورسٹی دی لڑکیاں نشہ کر کے ایک دوسری نو مار رہی نے، ایک نے گھر شکایت لا دیتی، انہیں پکڑ کے کٹا۔ اے یونیورسٹی دی تعلیم ہے، پھر علماء نو کہندے نے یونیورسٹی دی تعلیم دے مخالف نے۔ اللہ دی قسم یونیورسٹی دی تعلیم دے مخالف نہیں، ایس قانون دے مخالف ہے، ایس اسی کام دے مخالف ہے جڑے کام ہو رہے ہیں، ایس کام دے مخالف ہے، یونیورسٹی دی تعلیم دے مخالف نہیں۔ دیکھ دیو پھر میڈیا دنیا دا بدترین گندا ترین نظام ہے۔ ایک نے تصویر لئی تے دنیا پوری تے وائرل ہو گئی، ایک بندے دی عزت نو نیلام کر دیتا گیا۔ بدترین ہے میڈیا، سوشل میڈیا جڑا لوگاں دی عزت نو ایک سیکنڈ تو پہلے پامال کر دیندا ہے۔ لکھ ڈیلیٹ کر لو، شیئر ہو گیا، پھر اگے تو اگے چلدیاں جان گیا۔ اے یونیورسٹی دی تعلیم ہے، کاش انہاں بیٹیاں نو رب دا قرآن پڑھایا ہوندا، انہاں بیٹیاں نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین پڑھائے ہوندے۔ اے تینے نبی علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں اور بیویاں۔ ہن ویکھ لو عورتاں کئی ایسیاں لبرل آنٹیاں نے، وہ خوشبو پرفیوم لا کے تے باہر بازاراں دے اندر آندیاں نے تے اور عورتاں دے حقوق دی گل کردیاں نے، بذات خود لبرل نے، چوک چراہاں سڑکاں تے نکل کے تے عورتاں دے حقوق دی بات کردیاں نے۔ تسی کی عورتاں نو حقوق لے کے دے سکتی ہو جڑے حقوق محمد رسول اللہ نے لے کے دے دیتے نے؟ وہ حقوق کیا گھٹ نے جڑے نبی علیہ السلام نے حقوق عورتاں نو دیتے؟ اس تو ود کے دسو کائنات دے اندر کوئی عورتاں نو حقوق دے سکتا ہے؟ اے حقوق لے کے دین نو نکلیاں نے۔ فرمایا جس عورت نے خوشبو لا لئی، بازار دے اندر چلی گئی، جنیاں مرداں نے او دی خوشبو نو پا لیا، عرشاں تو آواز ہوندی اینیاں مرداں دے نال اس خاتون دا، اس عورت دا زنا لکھیا جائے گا۔ کوئی معمولی معاملہ ہے؟ کوئی مذاق ہے؟ دین اسلام ہے؟ فرمایا جن عورتاں نے خوشبو نو پا لیا، اونیاں عورتاں دے نال، اونے مرداں دے نال اس عورت دا زنا لکھیا جائے گا۔ اللہ سانو معاف فرمائے، اللہ ساڑیاں بیڑیاں نو عزت عطا فرما دے۔ میں جڑی گل کرنا چاہنا وا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں خود پردہ کرن والیاں، آپ دی بیوی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، ماں جی نا جدو عورت کوئی ٹھیک ہوئے نا، عورت ٹھیک ہوئے، پاک دامنی دیاں گوائیاں عرشاں تو رب دیندے۔ الزام لگان والے تے الزام لگاندے رہندے نے، پونکن والے تے پونکدے رہندے نے، لیکن عورت دا محافظ عرشاں تے بیٹھا رحمان ہے۔ دلیل پیش کرانگا، انہاں عورتاں دا محافظ عرشاں تے بیٹھا کون ہے؟ اگر انہاں دا تعلق استوار اللہ دی ذات نال ہوئے، اللہ تے انہاں دا سب تو بڑا محافظ ہے۔ ویکھیا جے ذرا غور کرا جے، نبی علیہ الصلوۃ والسلام دی بیوی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جا رہے نبی علیہ الصلوۃ والسلام دا قافلہ، محبوب علیہ الصلوۃ والسلام جنگ تے جا رہے نے، نال اصحاب نے، امی جی عائشہ صدیقہ بھی نبی علیہ السلام دے نال نے، محبوب علیہ الصلوۃ والسلام جنگ تو واپس آ رہے نے، رستے دے اندر آپ نے نا پڑاؤ ڈالیا، اصحاب بھی نال نے، نبی علیہ الصلوۃ والسلام بھی نال نے پڑاؤ ڈالیا، امی جی اتریاں تے ماں جی پیشاب کرنے واسطے تھوڑا جا اگے چلیاں گئیاں، اس طرف مرد چلے گیا، صحاب چلے گئے، پرلی طرف امی جی چلیاں گئیاں، ماں جی دا ہار کتے گم ہو گیا، جدوں آئیاں نہ تے ماں جی نے گلے دے اندر ویکھیا ہار کوئی نہیں، دوڑیاں اپنا ہار ٹونڈن واسطے، امی جی گئیاں اپنا ہار ویکھن واسطے، اونی دیر نو قافلہ جڑا سی او ٹر پیا، ہودک چکا صاحب نے تے اونٹنی تے رکھ دیتا۔ پوچھن والے نے پوچھا بھی تسی ہودک چکیا، ہودک پتہ ہے کنوں آندے نے؟ جان دیو ہودک کیا جانا سی؟ ایک لکڑی دا باکس سی، لکڑی دا باکس نوا، انہوں ہودک کیا جانا سی۔ اے دے اندر امی جی بیٹھ جاندیاں، اصحاب چک دے تے اوپر رکھ دیں دے، اصحاب نے چکیا تے اوپر رکھ دیتا۔ دیکھو اصحاب دیاں نظراں تو قربان جاواں، ہودک خالی چک رہے نے تے انہاں نوں پتہ ہی نہیں لگیا۔ اگر ویکھ دے نا تے پھر ہوندا ساڈے رنگے ہون، او ستاں تیواں چوں ویکھ لیندے نے۔ اے اصحاب سن،
فرمان لگے امی عائشہ دی عمر تھوڑی جہی سی، دبلیاں پتلیاں سن، کھان پین واسطے تے گھر اندر چیز میسر نہیں ہوندی سی، وزن دا اندازہ ہی نہیں ہوندا سی، پتلیاں جہیاں۔ ہاتھ چکیا رکھ دیتا، نبی علیہ السلام تے قافلہ ٹر گیا، امی جی پیچھے رہ گئیاں۔ نبی علیہ السلام نے ایک صحابی دی ڈیوٹی لگائی سی پیچھے آن دی، انہاں دا نام صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ سی۔ فرمایا صفوان پیچھے کچھ سامان رہ جائے تے تو اٹھا کے لے آنا ہے۔ صفوان پیچھے پیچھے آ رہے ہیں، قافلہ سارا اگے چلا گیا ہے۔ امی جی آئیاں اوپر چادر لئی تے آرام فرما رہیاں نے۔ صفوان بن معطل آیا، انہیں ویکھیا کہ وہ کوئی چیز پئی ہے، دوروں نہ ویکھیا تے کہن لگے انا للہ و انا الیہ راجعون۔ امی جی عائشہ فرماندیاں نے مینوں اللہ دی قسم ہے صفوان بن معطل نے ایدوں وج کے کوئی میرے نال گل نہیں کیتی سوائے انا للہ تو فرماندیاں نے انا للہ پڑھی، سواری میرے قریب کر دیتی، میں سواری تے بیٹھ جانی ہاں۔ سارا قافلہ مدینے آ گیا، صفوان بن معطل پیچھے پیچھے آ رہے ہیں۔ جدو پیچھے آئے نا سارا قافلہ تے اگے جا چکا ہے۔ صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ جدو مدینے دے اندر داخل ہوئے نا تے سامنے عبداللہ بن ابی کھڑا ہے، اندیاں نظراں پئیاں نا کہ نبی دی بیوی صفوان بن معطل نال آ رہی ہے، کئیاں دی زنیت ہی گندی ہوندی، انہاں دی جیسی مرضی تربیت ہو جائے انہاں دی زنیت جو فطور نہیں جاندا، حالانکہ رہندے نبی علیہ السلام دے نال سن لیکن دل دے اندر کفر سی، منافق آدمی سی۔ نبی علیہ السلام دی بیوی تے الزام لا دیتا، اللہ میری توبہ۔ فرمان لگے کہ عائشہ ایڈی چنگی ہوندی تے صفوان بن معطل دے نال کیوں ہوندی؟ جاؤ ظالمہ تیری زبان کیوں نہ گونگ ہو گئی؟ اللہ سونے تو انہوں زمین دے اندر کیوں نہ نگھیر لیا؟ اللہ سونے انہوں آسمان کیوں نہ نگل کے لے گیا؟ جدو اے گلاں کیتیاں خبراں پہنچدیاں نبی علیہ السلام تک پہنچیاں۔ فرمان لگے اللہ دے نبی جی تہاڈی بیوی ماں عائشہ رضی اللہ تعالی عنہ صفوان بن معطل دے نال آئی تے اے گلاں ہوئیاں نے۔ جدو الزام لگے نبی علیہ السلام نے الزامات نو سماعت فرما لیا۔ ایک لمحے واسطے مینوں ذرا جواب دیا جے، توجہ نال میرے ور رکھو۔ کسے عزت دار بندے دی جدی اکاڑے دے اندر بڑی عزت ہوئے یا معاشرے دے اندر عزت ہوئے، او دی محلے دے اندر بڑی عزت ہوئے، لوگ سلام کر دے ہون، او دی بیوی تے الزام لگ جائے، مینوں دسو بندے دی کفیت کی ہوئے گی؟ اس بندے دی کفیت عالم کی ہوئے گا؟ نبی علیہ السلام بڑے پریشان نے، نبی تو ود کے عزت کی دی ہو سکتی ہے، نبی بڑا پریشان ہے، نبی علیہ السلام پریشان نے۔ ہن نا امی عائشہ صدیقہ قضائے حاجت واسطے گئیاں، جدو قضائے حاجت واسطے گئیاں نا تو محبوب علیہ السلام دی بیوی قضائے حاجت واسطے جا رہی نے، نال انہاں دے ایک ہور خاتون ہے، اے کہن لگی جاوے مستا اللہ تینوں تباہ و برباد کر دے۔ ام مستا نال نے تے فرمان لگیاں جاوے مستا اللہ تینوں تباہ و برباد کر دے۔ دو بندے سے نہیں الزام لگانا لے، عبداللہ بن ابی تے مستا تے ام مستا کی فرمان لگیاں جاوے مستا اللہ تینوں تباہ و برباد کر دے۔ ماں عائشہ انی بھولی، انہوں پتہ ہی کوئی کہ میرے تے الزام لگا ہوا ہے، تے فرمان لگیاں کیوں میرے بھائی مستا نو ایویں کہہ رہی ہیں کہ تباہ و برباد ہو جائے؟ فرمان لگیاں واہ عائشہ بھولیے تینوں پتہ ہی نہیں، تیرے تے الزام لگ چکا ہے، مدینے دیاں فضاواں تے رنگین ہو چکیاں نے تے تینوں پتہ ہی نہیں۔ بڑیاں پریشان ہو گئیاں۔ ہن ماں عائشہ دے ذہن اندر گل آئی، اچھا نبی علیہ السلام اس وجہ تو میرے نال ناراض نے، آندے نے تے کمرے اندر نکل جاندے نے، میرے نال صحیح طرح گل نہیں کردے۔ ہن پتہ لگا کہ میرے نال ناراض کس وجہ تو نے۔ واپس آئیاں نا امی جی قضائے حاجت تو فارغ ہو کے تے نبی علیہ السلام آئے نا، آپ دی طبیعت تھوڑی خراب سی، امی عائشہ دی طبیعت پوچھن واسطے آئے، نبی پاک کمرے چوں نکل گئے، آئے نا جدو دوبارہ تے ماں جی پوچھتیاں نے نبی علیہ السلام نو، فرمان لگیاں سونے ہو میں اپنے ابو گھر چلی جاواں؟ امی عائشہ فرماندیاں نے نبی علیہ السلام جدوں بھی میں پوچھتی سا کہ میں اپنے ابو گھر چلی جاواں تے آقا فرماندے سن عائشہ اج نہیں تے کل چلی جائیں، اج نہیں تے کل چلی جائیں۔ فرمان لگیاں میں اج پوچھیا
نبی پاک نو اللہ دے نبی جی میں چلی جاواں اپنے ابو بکر صدیق دے گھر. آقا فرمان لگے جا عائشہ چلی جا. فرماندیاں نے میریاں ٹھائیں نکل جاندیاں نے, میں زارو کی تار رونا شروع کر دینی آ. نبی علیہ الصلوۃ والسلام دا ایک غلام لیا, امی جی نے غلام نو نال لیا تے اپنے ابا جی دے گھر چلیاں جاندیاں نے. جا دروازہ کھٹکھٹایا سیدنا ابو بکر صدیق دا, دروازہ کھولیا ماں جی نے تے ماں جی دے گلے لگ جاندیاں نے. سیدنا ابو بکر صدیق دی بیوی سی, انہاں دے گلے جا تے لگ گئیاں. انہاں دا نام ام ایمن سی. کی نام سی؟ ام ایمن. جا کے ام ایمن دے گلے لگ گئیاں تے رونا شروع کر دیتا, اپنی ماں دے گلے لگ گئیاں. نبی پاک دی ساس محترمہ آپ دی خوش دامنہ ام ایمن جا کے گلے لگ گئیاں تے فرمان لگی امی جی کچھ پتہ ہی میرے بارے طوفان نے بدتمیزی بپا ہو چکا ہے. فرمان لگیاں ہاں بیٹی میں جاننی ہے تیرے بارے طوفان نے بدتمیزی بپا ہو چکا ہے. نالے رو رہی ہے, نالے امی جی نو مل رہی ہے, ماں بھی رو رہی ہے. تے جان دیو نا اگاڑا والے ہو اے تیاں دکھی ہو جاننا, انہاں دکھیاں تیاں دا سہارا ماپیاں تو علاوہ کوئی نہیں جے ہوندا. رو رہیاں نے. اتو ابو بکر صدیق بھی اتر آئے نے, ماں جی دا گلا چھڑیا تے جا ابو جی دے گلے دے نال لگ جاندیاں نے, باپ دے گلے نال لگیاں تے رون لگ پیندیاں نے. سیدنا ابو بکر صدیق نے اپنی بیٹی دے سر دے اوپر ہاتھ رکھیا, فرمان لگے پتر خاموش ہو جا. امی جی عائشہ فرماندیاں نے ابو جی تانوں میرا نہیں پتا کہ میں کیویں دیاں, ابو جی تسی میری صداقت دیاں گواہیاں تے دیو نا. ابو بکر صدیق بھی فرماندے ہون گے نی پتر عائشہ کوئی ہور گل تے ہوندی تے ابو بکر صدیق نالوں ود کے فام و فراست دا مالک کون ہو سکدا ہے, کوئی ہور گل تے ہوندی تے میرے نالوں ذہین فتین کون ہو سکدا ہے, کوئی ہور گل ہوندی ابو بکر صدیق دے دلائل دے انبار لگا دیندے. پتر میں بے بس ہاں میں کی کر سکنا وا. نالے ابو بکر صدیق فرمان لگے بیٹا اس حالت دے اندر تینوں اپنا گھر نہیں سی چھڑنا چاہیدا, تو نبی دا گھر چھڑ کے کیوں ساڈے گھر دے اندر آ گئی ہے, معاملہ خراب چل رہے ہیں. معلوم ہے ہویا میاں بیوی دے درمیان کوئی جھگڑا ہو جائے, کوئی مسئلہ بن جائے, بیوی نو گھر چھوڑ کے نہیں جانا چاہیدا. گھر دے اندر رکھے دل دے معاملات ہوندے نے, 2-4 گھنٹے گزرن گے یا 2-4 دن گزرن گے تے محبت پیدا ہو جاندی ہے, رجوع ہون دا خدشہ اور خطرہ ہوندا ہے. امی عائشہ آ گئیاں, ابو بکر صدیق فرمان لگے نہیں پتر تینوں ساڈے گھر دے اندر انج نہیں سی ہونا چاہیدا, چل میں تینوں نبی دے گھر دے اندر چھڈ کے آواں. نبی پاک نے امی جی عائشہ نو نال لیا, نال امی جی عائشہ دی ماں وی چل پئیاں نے. ایک پاسے ابو بکر صدیق نے, ایک پاسے ماں ام ایمن دے درمیان دے اندر امی جی عائشہ چل دیاں جا رہیاں نے. آئے نا نبی علیہ السلام دے کول تے نبی علیہ السلام اپنے گھر اندر بیٹھے نے, آپ نے مشاورت شروع فرما دیتی. آپ فرماندے نے ابو بکر صدیق دے بیٹی دے بارے مشاورت کر رہے نے, فرمایا علی مینوں دسو یار مینوں عائشہ دے بارے کی کرنا چاہیدا ہے. علی کولوں مشاورت لئی ادھر سیدنا عمر فاروق آ جاندے نے, فرمان لگے عمر فاروق مینوں دسو مینوں عائشہ دے متعلق کی کرنا چاہیدا ہے. سیدنا عمر فاروق فرمان لگے اللہ دے نبی جی مینوں دسو تے صحیح تہاڈی عائشہ دے نال شادی کدی مرضی نال ہوئی ہے. فرمان لگے میری تے عائشہ دی شادی رب دی مرضی دے نال ہوئی ہے. فرمان لگے حضرت عمر اللہ دے نبی جی اللہ دے نبی دا بستر پاک ہوندا ہے, سونیو تہاڈے پاک بستر واسطے اللہ ناپاک عورت دا انتخاب نہیں جے کر سکدا, سونیو پریشان نہ ہو. آقا فرمان لگے ہاں عمر میں روز ستا ہوندا خواب جبریل امین میرے خواب دے اندر آوندے این کر کے ریشمی رومال رہلاندے, ریشمی رومال دے اندر عائشہ دی تصویر ہوندی, میں روز ویندا نال جبریل امین مینوں کہندے سونیو اے تہاڈی بیوی جنت دے اندر بھی تہاڈی بیوی تے دنیا دے اندر بھی تہاڈی بیوی ہے. جدوں میری عائشہ دے نال شادی ہوئی میں عائشہ دے چہرے نو ویکھیا تے مینوں تصویر یاد آ گئی. میں کہ اللہ سونیا اے تے او عائشہ دی تصویر ہے. فرمان لگے عائشہ دے نال شادی تے میری رب دی مرضی نال ہوئی ہے. فرمایا سونیو پھر پریشان
परेशान ना हो, गम ना करो जे तुहाडी शादी अम्मी जी दे नाल अल्लाह दी मर्जी दे नाल होई है। इधरों आ मुशावरत फरमा रहे ने, इधरों नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी रसूल सैयदना अबू बकर सिद्दीक आ गए, अम्मी जी आयशा आ गईयां, उम्मे रुमान आ गईयां, नबी पाक दे कोल बैठे आप रोई जा रहे ने। आप नू कोई थोड़ा गम ते नहीं ना, आप नू यार कोई परेशानी थोड़ी परेशानी ते नहीं ना। मैं ते जदों रवायत नू पढ़िया ते मैं ज़ारो की थार रोन लग पिया। मैं कि अल्लाह सोनिया मेरे पैगंबर किवें रोंदा होएगा, झूठा इल्जाम इन्हां लोगों ने लाया ते मेरे पैगंबर नू अज परेशान कर दिता है। नबी रो रहे ने, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अखां दे अंदरों आंसू जारी ने। महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे कोल नसार दियां औरतां भी बैठियां ने, नसार दियां औरतां भी बड़ियां परेशान ते रो रहीयां ने। महबूब अलैहिस्सलातु वस्सलाम इधरों ना अम्मी जी आयशा भी आ गईयां, अबू बकर सिद्दीक आ गए, इंज करके नबी पाक बैठे ने, इंज करके सामने अम्मी जी आयशा बैठ जांदियां ने। आका फरमान लगे आयशा गलती हो गई ते अल्लाह कोलों मुआफी मंग लै। मां जी तड़प जांदियां ने, फरमान लगियां अल्लाह दे नबी जी मैनू सारी दुनिया ये गल कर लेंदी पर तुसी ये गल ना कर दे। जिथे प्यार और मुहब्बत बहुता होए उथे बंदा छोटी जी गल भी बर्दाश्त नहीं जे कर सकदा। फरमान लगी अल्लाह दे नबी जी सारी दुनिया मैनू ये गल कर लेंदी लेकिन तुसी ते ये गल ना कर दे। आका फरमान लगे आयशा हो गई गलती ते अल्लाह कोलों मुआफी मांग लै। आका ये गल कर रहे ने ते अम्मी जी फरमान लगियां अल्लाह दे महबूब पैगंबर जी मैं ते सबर तो इलावा कुछ नहीं जे कर सकदी। मेरी इस वक्त ओ कफियत है जिहड़ी कफियत जनाबे यकूब अलैहिस्सलाम दी यूसुफ अलैहिस्सलाम दे मुतल्लक दी, मेरी कफियत बयान ही इसी तरह हो चुकी है। मैं ते खामोश रवांगी ते खामोशी तो इलावा मैं कुछ नहीं जे कर सकदी। आका ने इन्नी देर नू सारा अपना थल्ले चुका लिया, आप दे पिशानी ते पसीने दे कतरात बन गए ने। जदों आप ते वही आउंदी ते आप सर नू नीवा कर लेंदे, आप दी पेशानी ते पसीने दे कतरे बन के मोतियां दी तरह जमीन ते गिरना शुरू हो जाते हैं। असहाब नू पता लग गया कि नबी ते वही आ गई है। अल्लाह ने नबी अलैहिस्सलाम ते वही करके दस दिता सोने हो अम्मी आयशा दी अजमत दे अंदर अल्लाह ने कुरान दे अंदर सूरा नूर दे अंदर 18 आयतां नाज़िल फरमा दित्तियां ते नाल के सोने हाजा बोहतानुन अज़ीम। ए मेरे सोने इन्हां ने बड़ा वड्डा झूठ बोला, बड़ा वड्डा बोहतान लाया, तुसी मन्निया क्यों है? तुसी इन्हां दी गल मन्नी क्यों? इन्हां ते बड़ा वड्डा बोहतान लगाया। ए दसो सफाई किन्ने दिती? ते कोई औरत नेक होते ते वेखे ओदा मुहाफिज अरशां वाला रब है। किवें हो सकता है कि फिर अल्लाह उस औरत दी इज्जत नू नलाम कर दे जिदा ताल्लुक अल्लाह दे नाल होए। नबी पाक दे कोलों जदों ये आयात नाज़िल होईयां ना, आका मुस्कुराए ते आयशा वाल वेख के आका फरमांदे ने आयशा तेनू मुबारक होए, आयशा तेनू मुबारक होए, तेरी पाक दामनी दी तारीफ अरशां वाले रब ने अरशे मुअल्ला ते बैठ के कीती है। तेरी पाक दामनी दी तारीफ अल्लाह ने अरशे मुअल्ला ते बैठ के फरमाई है। यार गल सुन लो, अपने घरां दे अंदर इन्हां बच्चियां नौजवान बेटियां नू अपनियां बीवियां नू पर्दे दी तलकीन करो। पुत्र पर्दे तो इलावा बाहर नहीं निकलना, बेटा पर्दा बड़ा जरूरी है। बेगर बे औरतां आईयां ने नहीं मेरी बेटियों ते मेरी बहनों ते मेरी मावो, मेरे पैगाम नू नोट फरमा लो। इज्जत दा ख्याल करो, अपनी दा भी इज्जत दा ख्याल करो, बाप दी इज्जत दा भी ख्याल करो, अपने भाइयों दी इज्जत दा भी ख्याल करो, अपने खामद दी इज्जत दा भी ख्याल करो। ते नौजवान जेड़ा तबका बैठा है, नौजवानों मेरे पैगाम नू तुसी भी कन खोल के नोट फरमा लो। ना चौका चुराहां ते जाके खड़ा होया करो, ना बाजारां दी जीनत बनया करो, ना कॉलेजां ते यूनिवर्सिटियां दे अगे गए करो। पुत्र अल्लाह कोलों हौसला मंगया करो ते अल्लाह कोलों दुआ कीता करो। अल्लाह जुल जलाल दी कसम जे सजदे दे अंदर सर रख लो,
اللہ کسے دی گل نہیں جے موڑدا، پریشانی آئے غم آئے دکھ آئے رحمان دے نال تعلق نو استوار کر لو، اللہ دے نال تہاڈا تعلق مضبوط ہونا چاہیے، پھر اللہ تانوں کدے بھی ذلیل نہیں کرے گا۔ بس یہی میرا پیغام سی کہ گھر دے اندر نوجوان بچیاں نو پردہ کروانا ہے، بازار اندر جان پہلی تے گل ہے بہت مجبوری دی حالت نکل سکتی عورت، مجبوری دی حالت دے اندر نکلے تے انہیں اپنے جسم نو ٹامپیا ہوئے، جراباں پہنی ہون، دستانے پہنے ہون، منہ نو ٹامپیا ہوئے، چھپا کے نکلے اپنا چہرہ، ایتھے کئی چہرے تے دوپٹہ نہیں کردیاں تے نال پتہ ہے گل کی کردیاں، لو سانو کسی دا کی ڈر ہے، اسی کسی منے وینا ہی نہیں تے سانو کیڑی ضرورت ہے؟ اے تیری اپنی فقاہت تے ہو سکتی ہے، اے رحمان دا قرآن تے دین اسلام نہیں ہو سکدا۔ ویندے ہو نا یار موٹر وے والا واقعہ بنا، عورت نکلی لاہور تو گجراوالے دے اندر جا رہی سی، نکے نکے بچیاں نو انہیں نال لیا ٹول پلازا تے درندیاں نے بچیاں دے سامنے ماں نو درندگی دا نشانہ بنایا، پھر اس عابد نامی ملزم نو پولیس لب دی رہی، پورے پنجاب دی پولیس، کتنے دن گزر گئے اس ملزم نو نہ لب سکی، او ملزم نو زمین کھا گئی کہ آسمان نگل کے لے گیا، ملزم نہ مل سکیا، ملزم تے مجرم نہ مل سکیا، آخر ملزم تے مجرم ملیا، انہاں نے کیا ہن تختہ دار تے لٹکا دے ہو، ہن سولی لٹکا دے ہو، کسی نے کمنٹ کیتے انہوں فیر مار دے ہو، کسی نے کیا دے نال ایک سلوک کیتا جائے، میں کیا تواڈے ساریاں دے غصے اپنی جگہ نے، پر کاش کہ اے خاتون نے محمد رسول اللہ دے فرمان نو پڑھا ہوندا، نبی نے فرمایا سی نہیں بیبیو گھر دے اندروں کلیاں نہ نکلیاں کرو، اے کلیاں نکلدیاں نے حاجی شیر دیاں گاواں دی طرح تے جا بازاراں دے اندر کھلوندیاں نے، پھر کہندیاں نے ساڈی عزت محفوظ ہو جائے، نہیں ہو سکدی، خیال کرو اپنی عزت دا تے اپنے اہل عیال دی بھی عزت دا خیال کرو، پھر اللہ تہاڈیاں عزتاں بھی محفوظ فرمائے گا تے ساریاں دی عزتاں محفوظ فرمائے گا۔ تے جس گھر دے اندر بچیاں بیوی بے پردے نکل رہی تے ذمہ دار تسی جے، تسی نہ کیتا تے اللہ دی عدالت اندر تسی ہوو گے۔ آج سارے نے عہد کر کے جانا کہ انشاءاللہ جنہاں نو اللہ نے بیٹیاں دتیاں نے دعا کرو اللہ انہاں دے نصیب اچھے بنائے اور اللہ پاک انہاں نو با پردہ بنا دے، ساڑیاں بیویاں نو اللہ غیرت عطا فرما دے، اللہ انہاں نو بھی عزت عطا فرما دے، اللہ ساڈے اندر بھی غیرت پیدا فرمائے، جو سنایا اللہ میرے سمیت سبنا نو اے تے عمل کرن دی توفیق عطا فرمائے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔